ایک فقیر کو ڈٹھا گیا مسجد تے دروازے تے کھڑ کے دعا منگدا کھڑا، یا اللہ این پوری ملک دا میں کو بادشاہ بنا دے۔ او ٹوٹے پھروٹے کپڑے چ رب کو دعا منگدا کھڑا، یا اللہ یہ جڑا ملک ہے یہ ملک دا میں کو بادشاہ بنا دے۔ لوگ مسجد وچ جمعہ پڑھ کے باہر آنے پہن اے مسلسل جا دعا منگدا کھڑا، یا اللہ میں کو بادشاہ بنا دے، یا اللہ میں کو بادشاہ بنا دے۔ ہن بادشاہ بھی جمعہ پڑھ کے باہر آیا، بادشاہ نے جڑا دعا سنی کھیل پوندے یادے جھونپڑی دے وچ بہ کے بادشاہی دفاع بنا دے، اپنے کپڑے ڈٹھے نہیں انہاں کو تو سنبھال۔ جدوں جھونپڑی دا تانا دتا تا او فقیر آکھا، بادشاہ سلامت، اگر اللہ چاہے تو تے کو بادشاہی تو تے کو محل تو جھونپڑی دے وچ آن سکدا یا نہیں آن سکدا؟ بادشاہ آکھا یقیناً اللہ اگر چاہے تو کیوں نہ سکدے۔ ول فقیر برجستہ آدے، اگر او مالک تے کو محل تو جھونپڑی چ آن سکدے، اگر او چاہے تو میں کو جھونپڑی تو محل چ نہیں آن سکدا، اگر او چاہے تو میں کو آن سکدے، میں اندے کولوں منگدا کراں۔ وہ زمین آسمان دا مالک ہے، ہر شے دا بادشاہ ہوئے، کائنات دا خالق مالک ہوئے، پالن ہار ہوئے، رزق ہو رہندا پہ، ہر شے ہو رہندا پہ، تے میں منگدا ہی تو ہکلو پیاں۔ میں اپنی اوقات دیکھ کے نہیں منگدا پیا، میں تو اون دی شان دیکھ کے منگدا پیا۔ دوستو آکھیا ویندے چند سال گزرے، اللہ نے ان کو ایک بئی حکومت دا بادشاہ بنا دیتا۔ جڑا وہ بادشاہ بن گیا والوں اون بادشاہ دے کولوں آیا، آکھس دیکھ میرے رب نے اپنی شان دے مطابق میری دعا قبول کیتی تے میرے کو بادشاہ بنا دیا۔ بس دوستو کہانی دا لبے لباب یہ ہے کہ رب کولو جدہ منگو اپنی اوقات دے مطابق منگو، بلکہ ان دی شان دے مطابق منگو۔ ان دی شان کیتی ہے، ان شان دے مطابق جدہ منگسو اللہ تبارک و تعالی اپنی شان دے مطابق۔ کدہیں رب دی ذات تو مایوس نہیں تھی، مایوسی کفر ہی پیا، بلکہ رب دی ذات کو مسلسل منگو، بار بار منگو، قبول نہیں تھی دی پئی۔ ان دے وچ کوئی حکمت ہے، حکمت مار آسی تیریاں ساریاں دعائیں قبول تھی سن، تو ہی حکمت بادشاہ بن ویسے رب دی شان دے مطابق۔